او میرے نیگر بھیرا، آ میری ماں، آ میری بھیڑ، نمازاں پڑھیا کر۔ سویرے دی نماز پڑھ سو، اے توڑی خوبصورتی چیز اضافہ کرے سی۔ پیشی دی نماز پڑھ سو، اے توڑی رزق دے اندر برکت پاڑے سی۔ دیگر دی نماز پڑھ سو، اے توڑی صحت بہتر کر دے سی۔ مغرب دی نماز پڑھ سو، اے توڑا مستقبل سونا بنا دے سی۔ عشاء دی نماز پڑھ سو، اے تو کو سکون دیتے مٹھی نیندر سما دے سی۔ اللہ دی قسم ہے جڑے بندے نماز کو اہمیت نہیں دین دے، نماز نہیں پڑھ دے، انہاں کو مرن تیم ترے سزاواں مل دین۔ پہلا ہے کہ جو مرسی ذلت دی موت مرسی، دوجی یہ ہے کہ وہ بکھا مرسی، نمبر 3 او پیاسا مرسی۔ اگر سمندر دا سارا پانی بھی پلا دے وہ ولویوں دی پیاس نہ بجھ سی۔ اور میری ماں میری بہن، اللہ سے کلو دعا کی دی کرو، اللہ جتنے مسلمان ہیں سارے مسلمانوں کو 5 وقت دا نمازی بنا۔